پورے پاکستان دی طرفوں ہر بندے دا اعلان ہے اس عید تے اوانڈی گوانڈی جڑا عید کونی کیتی آپ آ کے بکرے گھن ونجائے پیٹرول کے بو مانگے نہ پہنچا سکتے اساں گھر گھر بکرے واتو ڈو غریباں دا بیان ہے کہ ٹھیک ہے بھئی اساں آپ آ کے بکرے گھن ویساں لیکن ساڈا بھی ایک اعلان ہے گوشت دے نال کوئی ساکو تھوڑیاں جیاں مرچاں تے گھیو بھی بن کے دیونا پوسنے جو اکھے قربانی تے گوشت تا مل ویندے بناسپتی ساڈی جڑ کڈیندے مسیر ڈاکٹر دی فرمائش ہے کہ شانی یا ڈھیڑ دی پٹی ہو یا عوام تک ایڈوانس ساڈا ایک پیغام پہنچاتے ہیں کہ انہاں کو آگ زیادہ گوشت خراب کرے نے قطرہ سانا منڈائے جو کہ اگر بیمار تھی گئے تو یہ پتہ ہونے اساں بغیر بکرے دے آئے مریض دے کو بوئے ہی نہیں لاؤنا دعائے اللہ پاک نکی تے نائیاں تو تے وڈی تے کسائیاں تو ہر بندے کو محفوظ رکھے خاص کر کسائی مار کے دیتا خدا چھاں تو ہی بچاوے نا انہ دیتا گوڈی عیداں تے کوئی ایسی ہوا دی لہریں چاہوے نہیں بھئی چنگے جانا کو گتھر ننانے نے پہلی گل عید دے موقع تے کوئی ستھرا کسائی کال چہنے نہیں جو کوئی کوتھرا جا کسائی کال چاہی گھنے تا گو کپی ٹوکی دے پیسے نہیں منگ دے بندہ دے سارے ڈاڑے دی ATM